خواجہ خواجگاں حضور قبلہ خواجہ خدا یار سنگ نبر اللہ مرکزہ تعالی آپ دے قرب وچ آپ دے زیر سایہ اور آپ دی جھوک تے اور آپ دی ہمسائیگی وچ چند دیر لب کشی کا موقع نصیب تھیندا پے رب دی ذات پاک حضرات اولیاء کرام دی روحانی توجہ سارے دل چکا سب احترام علماء کرام قبلہ استاد صاحب حفاظ کرام قرہ حضرات ثنا خان حضرات اور سنگ تمام سوہے غلام دعائے مغفرت واسطے اور مرحومین دی درجات دی بلندی واسطے تو سارے حضرات موجود ہیں حاضر ہیں شریک ہیں سب اسا دعا واسطے ہی کٹھے تھے ہیں مقصد صرف دعا ہے 40ویں دی محفل ہوگے تا مقصد دعا ہے ورہینے دی محفل ہوگے تا مقصد دعا ہے تیجے دی محفل ہوگے تا مقصد دعا ہے 9ویں دی محفل ہوگے تا مقصد دعا ہے کل خانی ہوگے تا مقصد دعا ہے اور دعا واحد ہی کو عبادت ہے جڑا کہ الدعاء مخ العبادہ جڑیاں پوچھاؤ مل دے کیا پوچھاؤں کیا مل دے ساری محفل دا ایک سونا جہا رنگ ہوندے اساں 7 بجے احباب کٹھے تھی آنے درود پاک پڑھ دیں کلام پڑھ دیں تسبیحات پڑھ دیں اوراد پڑھ دیں وظائف پڑھ دیں ذکر اذکار کرنے ہیں اپنی زبان کو تر کرنے ہیں نمازاں پڑھ دیں 2 رکعت نماز نفل عبادت پڑھتے اساں کٹھیاں کرنے ہیں حج بستے وینے ہیں عمرہ کرنے ہیں او حج دا عمرہ کٹھا کر دے بل جلے متوفیان حضرات کی خدمت ثواب پچامنا ہوئے نا بل اساں آکھ دینے ہیں کہ اے اساں عمرہ ہونا واسطے کیتا ہی اوراد و وظائف اساں ثواب ہونا واسطے جمع کیتے ہیں تو پتہ چل گیا جی اگر کوئی بندہ اپنی محفلہ دے اندر بیٹھے انہاں چیزاں دا ثواب ایصال کرے چا پچاوے چا آقا کریم دا پاک فرمانے پچا تساں چھوڑو ملوا میں محمد چھوڑے کا اصل معنی بڑھے پچاؤ ملتے درود شریف اللہم صلی علی سیدنا محمد مبارک وسلم پوچھاؤ مل دے سارا ایک پہلے ایک طریقہ ہوندہ ہے خط و کتابت کا اساں خط لکھ دے آسے بزرگ خط لکھ دے آنتے خط اگر ولایت والے ملک جی یعنی باہر والے ملک جی اگر بھیجنا چاہے نا تے وہ خط لکھ کے نا وچ ایک لفافے وچ بند کر دے اتو ایڈریس لکھتے ڈاکخانے چ سٹ آ گیا اور ڈاکیا آندا ہی چاہتے مطلوبہ جا تک پہنچا دینا ہے چلو خط اگر بندے تک پہنچاونا ہوئے بلتا ڈاکیا چاہ ویندے تے پوچھیں دے تے اساں اپنے کو اگر ثواب پہنچاونا ہوئے تو بل کیڑا باکس ہے کیڑا بکسا ہے کیڑا دفتر ہے کیڑا گھر ہے کیڑی حویلی ہے کیڑی گوٹ ہے کیڑی جوگ ہے کیڑا کریا ہے کیڑی بستی ہے کہ ایسا اتمن کے ثواب رکھاؤں تے بل او ثواب ساڑے متوفیان حضرات تک پہنچ ونجے ساڑی رسائی اونویلے ہوندی آئی ڈاکیے تک ڈاک خانے تک ڈاک خانے وچ ون کے خط سٹیں دے ہاسے ڈاکیا چیندہ آئی ون کے بندے تک پچوا دیندہ ہے ہن اسا کتو تک پہنچاؤں ساری تا رسائی گھر تے باہری کہنی ساکو تا حویلی تو باہری کوئی نہیں جاندہ افرمت تو کو جاندہ کوئی نہیں مگر جلے تو سا محفلہ کریں دے وے نا تو سا ولیاں کوئی سڑیں دے وے پیراں کوئی سڑیں دے وے تو سا نیکاں کو سڑیں دے وے حافظاں کو بھی سڑیں دے وے عالماں کو بھی سڑیں دے وے متقی لوگاں کو بھی سڑیں دے وے پرہیزگار لوگاں کو بھی سڑیں دے وے جلے محفل ختم تھی ویسی نا محفل دے اختتام دیتے تو سا ایک دفعہ عالم شریف پڑھسو 3 دفعہ کل شریف پڑھسو پڑھتے جڑے مقتدر معزز محترم جڑا تاری محفل پیارے بیٹے ہو سے نا تو سا سارے اپنی زبان نال آکھ سوچا اے اساں پڑھا جو کچھ پڑھے اساں توڑے ملک کیتا ملک بمانے این شہدہ تو کو مالک
بنا دی تو سے تواڈی مرضی چاہ ونجو تواڈی مرضی بنڈا ونجو تواڈی مرضی رکھ ونجو تواڈی مرضی کہیں تک پہنچا دو وہ جڑے آئے بیٹھے ہوندے نہیں مقصد نال آئے بیٹھے ہوندے میں اے ثواب پہنچامنے انہاں ثواب پہنچامنے خواجہ صاحب تک خواجہ صاحب اور ثواب پہنچامنے پیر مہر علی تک مہر علی پہنچامنے مولا علی تک مولا علی پہنچامنے محمد نبی تک تو کیا کرنے ایصال کرنے تھے ایصال دا معنی تھی دے پہنچامنا ہونی دا سریکے جمانہ بن دے پہنچاؤ پہنچاؤ پوچھاؤ بھئی پوچھاؤں تو صحیح کیا پتہ رستے چ کوئی کیر بھور نہ بنے سرے کی چیز میں آ گئے کیا پتہ ساری اے امانت پہنچے یا نہ پہنچے پتے کوئی ملواوے یا نہ ملواوے اگلا لفظ کرے ہن ایصال کیندے وچوں نکلے واصل تو واصل دا معنی تھی دے ملنا آقا صحیح فرمے دن جے اگر قرآن اللہ میں محمد تک پہنچائے نا سبحان اللہ اگر اللہ نے قرآن میں مصطفیٰ تک پہنچائے نا تو میں مصطفیٰ قرآن ملوامن تک اپنی امت دے درمیان کوئی خیانت نہیں کی تھی اگر میں رب دا قرآن امت تک ملوا سکدا جی اگر تو صحیح ثواب میرے تک پہنچا دیو تو توڑے مویاں تک کی میں محمد ثواب ملوا چھوڑے سا اچھا ہون بالکل سادہ جی مانا کیا بندا پوچھاؤ مل دے پوچھاؤ مل دے ڈھیر سارے بندے ہوندے وال او معترض بن دین اعتراض کریں دین آدھے نہیں ملتا نہیں پہنچدا وال اتھا آنکھ دیتا کرو ڈنڈے نہ چاہتے کرو سوٹے نہ چاہتے کرو کبھیا نہ چاہتیاں کرو انہاں کو تلاڑی نہ مارے انہاں کو آنکھو چاہ نہیں پہنچدا نہیں پہنچدا او کو آکسو ہونے توڑا پیر سایاں دے قرب وچ کھڑ دے ہلیڑا لے وگے چ کھڑ دے آدھا کھڑائی پوچھاؤ ملتے تے تساں دے وے نہیں ملدا تساں اکھائے نہیں ملدا تو کو قسم ہی جامنی پے ونجے دا والی اکھائے نہیں ملدا او اکسی تساں آدھے بیٹھے وے ملدے تے ہن آدھے وے نہیں ملدا او کو ایو کچھ آکھو چا جیڑا پچاوے ہوندا ملدے سبحان اللہ جیڑا پچاوے ہوندا ملدے تے جیڑا پچیندا نہیں ول ہوندا ملدا ہی کہ نہیں جماعت اہل سنت عقیدہ اے رات تے 1 بجے ہی پچاوے چا میرا محمد ملوا چھوڑے نا اے رات تے 3 بجے تک کی ثواب پچاوے چا والی ملوا چھوڑے دے آقا ستاڑے تک پہنچامنے ڈاک دا ٹائم ہے دفتر دا ٹائم ہے پیر دے ملن دا ٹائم ہے وکیل دے ملن دا ٹائم ہے اساڈے پیراں دے ملن دا ٹائم ہے نماز پڑھن دا ٹائم ہے جلے تواڈی خدمت وچ ثواب ویسی ول تواڈا ٹائم کائے نہیں آقا فرمایا میں تا مصطفیٰ ہی تانگ وچ بیٹھا انتظار وچ بیٹھا کوئی پچھواوے چا جڑ ویلے ہی پچھوا دے سی میں محمد ملوا چھوڑے اچھا ایک اے معنی بن دے اگو لفظ کرے ایصال اے اجا اگا لفظ ہے ہن ایک مکمل کرنے اگو لفظ کرے ایصال ثواب دا معنی ثواب کے کو دے ہن ثواب دا اصل جڑا معنی تھیندے نا اے معنی تھیندے میل ونجنا کیا معنی تھیندے سارے بولو نا میل ونجنا اچھا اے جڑا مل دے کے کو مل دے جڑا ول پچاوے ثواب دا لفظ جڑا ول نکلے نا یہ صوب تو نکلے تے صوب کپڑے کو آدھے یہ کو آدھے سارے بولو کپڑے کو آدھے یہ کپڑا ہے نا کپڑا میلا تھی ونجے نا تے ول اجلے میلا تھی ونجے ول ایکو سڑے نے ہیں یا دھوئے نے ہیں سارے بولو ایکو دھوئے نے ہیں اچھا کپڑا میلا تھی ونجے دھونے ہیں دھو کے ول تھگڑیاں کو کدے کرنے ول کدے کرنے پینے ہیں مگر ایک پراسس ہی گزرے نے ہیں وہ کو ول استری کرنے ہیں تاکہ جڑا ملوٹا شلوٹا تھیا ودے نا کوئی وٹ شٹ ہیں تا وٹ نکل ونجے اچھا کپڑے دے وٹ اسا کٹ کی دے اللہ اکبر اسا کے سارے جسم دے لباس او زیب تن ہوے جے تے وٹ نہ ہوے چلو جڑے کپڑے تے وٹ نہ ہوے جڑے دل دے اوتے کپڑا آیا کھڑا ہوے اوڈے وٹ ہوے بل ہوٹے جے اگر تو لباس پاویں تے کپڑا پاویں ہوندے تے جڑے دل وچ وٹ ہوے تے وٹ دی بغض
صحابہ دا ہوے تے باقی اہل بیت دا ہوے تے باقی مصطفیٰ دی عظمت دا ہوے مصطفیٰ دی فضیلت دا ہوے مصطفیٰ کریم دے کرم دا ہوے کائنات ساکو یہ بیت والا نہیں چاہیدا جنہ دل خراب ہوے کپڑا بھاویں خراب ہوے پر دل اجلا ہوے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری درود شریف اللہم صلی علی سیدنا محمد مبارک وسلم اللہم صلی علی سیدنا محمد مبارک وسلم اچھا یہ ثواب کیندے وچوں نکلے صوب تو صوب کے کو آدھیں کپڑے کو تسا اپنا تسلسل جاری رکھنے تسا صرف جڑا رب دے نا این لائن کو این کنیکشن کو ترٹن نہ دیوائے والا سایاں دی برکت نال مدینے جل دیں ٹھیک ہے بس این رب تو کو اے بھاویں جڑے اندازے چی آندا کھڑا میرے لفظاں دے وچ ترتیب کہنی ہوندی مگر میرے خیال دے کیڑاوں نہ کیڑاوں نتیجہ ضرور ہوندا بس ایو کو جے تسا این دے تے توجہ رکھائے بیٹھے بھاویں وقفہ 5 منٹ دا ہوے تے بھاویں 3 سیکنڈ دا آ ونجے بس تسا اپنی لائن نہ توڑائے بل انشاءاللہ سایاں دے صدقے کرم ضرور تھی پہنچے اللہ اکبر صوب کے کو اگن کپڑے کو تھگڑے کو اے جلے کپڑا میلا تھی ونجے دھو کے ول پینے جلے میلا تھی ونجے دھو کے ول پینے جلے میلا تھی ونجے نہ دھو کے ول پینے ہیں اللہ فرمائے مائتے کو فجر لے ول سڈینا مائتے کو ظہر لے ول سڈینا تے کو عصر لے ول سڈینا مغرب لے ول سڈینا عشاء لے ول سڈینا تہجد لے ول سڈینا چاشت لے ول سڈینا اوابین لے ول سڈینا حاجات لے ول سڈینا صلاة کسوف ویلی بل سرینا صلاة حاجات لی بل سرینا نماز استسقاء واسطی بل سرینا تحیت الوضو واسطی بل سرینا تحیت المسجد واسطی بل سرینا تحیت النوافل واسطی بل سرینا تحیت شکر واسطی بل سرینا اللہ میں تا کپڑا دھوتے بل تم پینا کپڑا میلا ہوندے دھوتے بل پینا اللہ فرمائے تو ہی جلے باہر میں نے میلا تھی میں تے کو بل تم سرینا تے کو بل تم سرینا اللہ میں کپڑے کو دھونا میں تا کپڑے کو جلے دھو گی نا کپڑا اجلا تھی میں دے کپڑا ستھرا تھی میں دے کپڑا مصفا تھی میں دے اندے تے میل دا نشان نہیں رہتا اللہ جلے تینے گھر میں چھاما میں کو کون دھو دے آقا دی ذات پاک فرمائے اذا قمتم الى الصلاة فاغسلوا وجوهكم وأيديكم الى المرافق وامسحوا برؤوسكم وأرجلكم الى الكعبين منہ دھوچا گناہی پاک ہاتھ دھوچا ارکان دھوچا چوتھائی سر تک مسے چکر گٹے تک پانی بہاچا حضور کہتی سی جی میں کپڑا دھومن واسطے تائیں ہیپ استعمال کیتے میں رب تیرے گناہوں کو دھومن واسطے اپنی رحمت استعمال کر چھا اور پتہ چل گیا جڑا بار آندا کھڑے ول آندا کھڑے حالانکہ دنیا دا ایک قاعدہ ہے دنیا دا ایک قانون ہے جڑا بندہ کہیں دے بوہے تے ول ونجے نا عزت مک میں دیئے جی میں کپڑا ول پاؤنا کپڑا کھوس میں دے کپڑا بتھا تھی میں دے بسیدہ تھی میں دے پرانا تھی میں دے بل کپڑے بھی چٹک نکل میں دے بل کپڑے سوراخ نکل میں دے پتہ لگیا بار پاما نال کپڑا بتھا تھی میں دے بسیدہ تھی میں دے پرانا تھی میں دے اللہ دی ذات پاک دے بوہے دوتے ول ونجا نال نا اللہ دے بوہے دوتے ول ونجا نال نہ بندہ بتھا تھی دے نہ بسیدہ تھی دے نہ بندہ پرانا تھی دے اللہ فرمائے جیڑا بندہ میرے بوہے تے ول آندہ رہن دے نا اگر اے مری ونجے نا نہ ایندہ نام مکوے نا نہ ایندی قبر دا نشان مکوے نا جی میں نان چمکے دا رہا اتھا ایک لفظ ہے ایصال پچاؤ وصل مل دے کڈن پچاؤ فرمایا ول پچاؤ ول پچاؤ تے جماعت اہل سنت دا عقیدہ کہ ساڈا کوئی فوت تھی وجہ نا تے اساں پہلی نمہار بیٹھے 70 دوتے ثواب پوچھے نے ہیں دوجی نمہارا ہی پوچھوے نے تریجی نمہارا ہی پوچھوے نے 4 نمہارا بعد کل خانی کرنے امبو ہے کثیر مدے لوگا دا ہر بندہ یہ ایک دفعہ عالم شریف پڑھی بیٹھا ہوئے 3 دفعہ کل شریف پڑھی بیٹھا ہوئے بال پوچھے نے جمعرات کرنے وال ڈھیر سارے کاکے کٹے دیا نے بال پوچھے نے بال چلیمہ کرنے بال کاکے ڈھیر سارے کٹے دیا نے بال پوچھے نے سال بعد ورہینہ کرنے بال پوچھے نے روٹی کھاون بانے اما ابا یاد آندے دعا
مگتے ہیں ول پوچھیں دے اللہ سیاں اساں جو ول پوچھنے ہیں کہ نہیں مڈیاں تاری خدمت ڈھیساریں جو کٹھے تھی ہیں رال دنی وینیاں اور آقا سنگھ دا فرمان سنا ہے سرکار دی ذات پاک فرماندے نے ہی زبان تو قرآن ہی نکلے وے ہی زبان تو فرمان ہی نکلے وے جدن قرآن تے نبی دے فرمان کو میں محمد رلایا کہنی نا اے میں مصطفیٰ دی ذات پاک نے اپنی زبان اقدس نال فرما دیتا ہے اے قرآن ہی وے اور اے میں مصطفیٰ فرما دیتا ہے اے میں محمد دا فرمان ہے آقا دی ذات پاک دی زبان ہے کئی کلام روحن قرآنی ہی زبانی چو نکلے سیدہ فرمان حدیث رسول بھی ہی زبان اقدس تو نکلے جگن قرآن تے حدیث چ رل مل کہنی تھئی نا آقا دی ذات پاک فرمایا جہان چ لکھاں کروڑا پتما دی تعداد میرا امتی جتنے بھی ثواب ایصال کر دے پچھاوے چاہ جی میں قرآن حدیث کہنی میرا لایا نا جڑا تحفہ تساں میری خدمت پوچھے دے وے اپنے کاکیا واسطے میں محمد رلیندہ کہنی جڑی جتنی امانت ہوئے میں محمد ملوا چھوڑے نا کیونکہ خود نبی مکرم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت عمار بن یاسر آقا کریم دی پاک بارگاہ چھال کی دا یا رسول اللہ جڑن کوئی بندہ کتھوں ہی بیٹھے کچھ پڑھدا بیٹھا ہوئے کیا تو کو سنیان ہوندی ہے آقا دی ذات پاک نے ایک جملہ ارشاد فرمایا آقا فرمایا تساں سنیان بیٹھیا دے آسما جڑا جتھوں ہی بیٹھے پڑھدا بیٹھا ہوئے میں محمد خود سندا بیٹھا ہوں اللہ اکبر چاچے چیئرمین دے بوئے دے بندہ چلا بنے تے میرے خیال دے چاچا دی اور لات تے لات چار دے اخبار پڑھدا بیٹھا ہوئے تے اسا میرے خیال دے ساری دیوار اگر ایویں مرلی وجاؤں بیٹھے تے چاچا اخبار ولیٹ دیا کہ وال سنا میں تے میرے خیال دے ساری دیوار دی مرلی وجائی دا فائدہ کیا ہے کاکا تے اخبار تو نظر ہٹاونی تے تیری توجہ سارے دیر آمنی آئی پتہ چل گیا کہ کاکے ساری توجہ کہنی کی تھی پتے اساں جڑی مرلی وجہ دے بیٹھے پتے سندا ہی بیٹھے یا کہنا درد بیٹھے سننے سندا ہی بیٹھے یا کہنا آقا فرمایا تساں کلمہ میں مصطفیٰ دا چا پڑھو ریت دے ڈبے تے بہتے درود پڑھو چا سندا میں محمد آپ بیٹا اللہ اکبر اچھا اتھاں ڈھیر سارے استاد بیٹھے ہیں تو میں استاداں دی خدمت عرض کرے نا پہلے استاد جی اور نا ایک مدرسے پڑھیں دیا وہ جلے ایک استاد جی اور مدرسے پڑھیں دیں تا 12 استاد اور شاگرداں کو آدن آوے تو سب کی سنا وہ بے کو آدن آئے تو منزل سنا بے کو آدن آوے تو کل اللہ سبق سنا وہ آدن کوئی نہ کل اللہ سبق کی سنا دے پچھلی سب کی بھی سنا وہ 3-4 پات ہی رہن دیا ہن ایک استاد دے سامنے 12 بال کھڑے ہن استاد اور کیونکہ رات سبھی نہیں دے پڑھی بیٹھے ہو سن تے سویرے کلاسی دا گھنڑیاں نے ہن استاد جی اور جان بوجھتے اکھی نوٹی بیٹھے ہوندے تے اکھی نوٹ تے جھوج دے بیٹھے ہوندے تے میں ورگا نکٹو شاگرد کھڑا ہوئے نا منزلی سبق سنے دا ادی استاد اور نیندر دا اوے بیٹھے کرندے نے ایک رکوع دی گتی مارا چا اے اوکھا ہے چاہیے آئی میں گتی مارے نا تے استاد اور ایتھوں بیٹھے تے ہن 12 شاگرد ایک استاد دے سامنے منزل کھڑے کردے نے استاد کو کیویں پتہ لگ ویندے فلانا آیت چھوڑی ویندے فلانا رکوع غٹپ کیتی ویندے فلانا گتی پہ مرے دے اگر ایک استاد 12 شاگرداں دی منزل بیک وقت سن سکدے نا کہنے میں بیٹھے ہوں تو صاحب اگر ایک استاد بیک وقت 12 استاد بنی اتنا 12 شاگردن 12 شاگردن دی ایک استاد اگر منزل سن سکدے جماعت اہل سنت کا عقیدہ ہے کائنات چ امتی جتھی درود پڑھے کلا محمد ہی سن سکدا کیونکہ خود آقا دی ذات پاک نے ارشاد فرمایا سندا میں محمد آپ ہاں ہن اتنا جڑا لفظ ہے نا اسما سرکار دی ذات پاک خاص نہیں کیتا کہ میں مصطفیٰ صرف سن سکدا بیا کوئی نہیں سن سکدا نہیں آقا کریم دا بیا فرمان ہے سرکار دی ذات پاک نے ارشاد فرمایا ان العبد اذا وضع فی قبرہ ان العبد اذا وضع فی قبرہ ہن علماء موجود ہیں مشائخین موجود ہیں اساتذہ موجود ہیں معلم موجود ہیں متعلم موجود ہیں بہتے پوچھا ہے ان العبد دا جڑا اطلاق تھیندے اے صرف مومن واسطے نہیں تھیندا اے کافر واسطے بھی تھیندے ہندو واسطے بھی تھیندے سکھ واسطے بھی تھیندے پادری واسطے بھی تھیندے عیسائی واسطے بھی تھیندے فرمایا جیڑا ہی بندہ مرد قبر وچ ونجے تے جلے قبر دے وچ پورتی آندے وے منا مٹیاں دے حساب دے نال اون دے منہ تے پاتے آندے وے آقا کریم دا پاک فرمانے لا یسمعو قرآن علیہم جلے دفناتے واپس آندے وے تواڈے جوتیاں دے کھسکار کو اپنے کناں دے نال قبر دے وچ حدیث رسول دا الفاظ ہے لا یسمع قبر دے وچ سندا پیا ہوندے کون مردہ کے کو
آپ اتنے تشریف میں حضور اتنے تشریف میں گستاخی دا کریں دا کھانا سایاں کو کنڈ کی تھی کھانا مگر والو جٹ بندے ہیں نا چلو کوئی پشت پناہی دا کرے نہیں بیٹھے تو میرے خیال دے اگر کانڈ دے پچھو ہی اگر ولی بیٹھے ہوئے نا چلو یہ کو سرے کے آکھاں چا میرے خیال دے ماں جڈانی تڈان دیئے قلعے دے سیر دے تڈان دیئے تے ساڑی سنیا دی کانڈ خالی کہنی وے ساڑی سنیا دی کانڈ خالی کہنی وے کیونکہ ساڑی کانڈ دے ہوتے آجی ولیاں دا ہاتھ تھی وے چلو میں اگر این کو بے رنگے آکھاں چاہتا میرے خیال دے والگال ڈاڈم دی بن بہسی حضرت سیدنا آدم علیہ السلام جلے رب دی پاک بارگاہ وچ تخلیق تھی چکے ہیں آپ نے اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا اللہ پورے جہان وچ میں کلا رہا یا کوئی میرے رلے ہو سی اللہ دی ذات پاک فرمایا تو کلا نے تیری اولاد ہی ہے آپ فرمایا کتھا ہے فرمایا تیری کانڈ ہے آپ فرمایا اگر میں اپنی اولاد کو دیکھاں چلو انگوٹھیاں چوں والتا دے گنا اگر میرے سینے وچ ہوگا والتا دے گنا اگر میری پیشانی چوا والی تا دے گنا اگر میرے سینے وچ کھڑی ہوا والی دے گنا اللہ میری اولاد کو میری کانڈ وچ کیوں رکھے اللہ دی ذات پاک فرمایا منہ ہر کوئی سننے دے منہ ہر کوئی سنان گندے میں تہاڈی اولاد رکھی تہاڈی کانڈ وچ تو ہوئے دیکھنا چاہنا نبیاں دے منہ سننے دے یا نبیاں دی کانڈ سننے دے اللہ اکبر تو پتہ چل گیا اگر نبی دے سینے وچوں من والوی سبحان اللہ اگر نبیاں دی کانڈ چنتا والوی سبحان اللہ سینے وچن تا سامنے ان کانڈ دے پیچھے ان تا کانڈ دی پشت وچ ان اگر پشت چنتا والوی تا نبی دا جسم ہے اگر کانڈ چنتا والوی تا نبی دا جسم ہے ساکو یہ تھوڑی نسبت ہے کہ کائنات ہے جو ساکو پلیتا نال نسبت نہیں آج بھی ساکو پاکا نال نسبت اللہ اکبر مگر اللہ رب العزت کی ذات پاک نے فرمایا اگر تساں آدھے وے نا کہ تہاڈی اولاد تو کو دکھاواں ول میں رب دی ذات پاک اپنا جد قدرت نا تہاڈی پشت تے رکھدا اللہ دی ذات پاک نے اپنا جد قدرت آپ دی پشت تے رکھا آپ دے پہلے بیٹے تو گنتے قیامت تک دے سارے بیٹے آپ دی شکل دے سامنے نمودار تھی گئے آپ نے فرمایا مولا کون ہے اللہ فرمایا تیری اولاد ہے آپ فرمایا مولا اولاد تا ہے مگر انہاں دے رنگ دو ہیں اللہ فرمایا کیا فرمایا ایک ایسے ہیں جڑے چٹے ہیں ایک ایسے ہیں جڑے کالے ہیں ایک ایسے ہیں جنہاں دے منہ دے رنگ سیاہ ہیں ایک ایسے ہیں جنہاں دا چہرے دے رنگ چمکدار ہے تے جڑے کالے ہیں اے کون ہیں تے جڑے چٹے ہیں اے کون ہیں اللہ فرمایا جڑے کالے نا انہاں تے کو منے سن نہ میں کو منے سن نہ میری منے سن اے جڑے رنگ دے چٹے نا اے تے کوئی منے سن میں کوئی منے سن تے اگلا لفظ میری بھی منے سن آپ نے فرمایا مولا یہ جڑے کالے ہیں میرے بھی چوتے کوئی کہنا منے سن اللہ فرمایا تو صرف ایو کچھ بٹا دے میں کو کہنا منے سن اے میری کہنا منے سن دیکھو نا اسا کو ڈاکٹر آکھ دے بھائی تو ہن ایویں کر کیلا نہ کھاویں میرے خیال دے کیلا حلال ہے مگر ڈاکٹر ہی روکے چاہتا سا ڈاکٹر دے روک وے نہیں ہے اللہ جو آکے سود نہ کھاویں دیکھو نا ڈاکٹر صاحب کو آکھ دے نا بھائی آج کل جڑا پانی پیتا کرنا اے پانی نلکے تے نہ پیتا کر پیوریفائی کر دے پیتا کر جڑی واٹر والا پانی پیتا کر جڑی مینجمنٹ والا پانی پیتا کر پیوریفیشن والا پیتا کر فلٹریشن والا پیتا کر کیوں جڑے گردے او ہو جے چلو صاف پانی تا ہوے گدلا پانی نے پیندا خراب پانی نے پیندا ڈاکٹر روک دیتے ڈاکٹر خراب پانی تو روکے تو نے پیندا اللہ شراب تو روکے رب دی ذات ڈاکٹر روک دیتے وہ جڈانی کھاویں تو ایک کریں تو جڈانی کھاویں ذری تھوڑا کھاویں تے بڑا گوشت تھوڑا کھاویں موٹا گوشت تھوڑا کھاویں بیف ذری تھوڑا کھاویں ذری چٹی ککڑ تھوڑی کھاویں تیرے دل کو نقصان ہے تیری صحت واسطے مجھے ڈاکٹر حلال تو ہی روک کے گوشت تو نہ روک گئے ہیں اللہ کے یتیم دی مڈی نہ کھوائے اور پتہ چل گیا بندے رب دے ہن اللہ سے کو پہلے پتہ ہے پیدا کیتے میں کوئی کہنا منے سن میری بھی کہنا منے سن ہن رب دا بندہ او نہیں ہوندا جڑا صرف زبان تو کلمہ پڑھے
رب دا بندہ او ہوندے جیڑی شے تو خدا روکے روک وجے، جیڑی شے تو نبی حکم دے او کر چھوڑے۔ اللہ فرمائے کائنات تے جیڑے زمین دے ٹوٹے دی ودا سی بے ایمان نہ ہو سی محمد دا غلام ہو سی۔ ہن توجہ کرے، آپ نے فرمایا مولا انہاں وچ ایسے بھی ہیں جڑے بڑے چمکدار ہیں، بڑے چنگے ہیں تے سونے ہیں، اگر انہاں وچ ایک ایسی جا ہوے جے کو میں پسند کر گنا، اگر اجازت ہوے تو میں نال کلام کر گنا۔ اللہ کی ذات پاک فرمایا کلام کر، انہاں وچ ایک روح کو آپ نے اپنی طرف متوجہ کیتا۔ آپ نے فرمایا تو نام کیا ہے؟ فرمایا داؤد۔ کیا نام ہے؟ سارے بولو داؤد۔ آپ فرمایا تیرا نام کیا ہے؟ فرمایا داؤد۔ فرمایا تیرے بابے دا نام کیا ہے؟ روح چپ تھی گئی۔ اول پوچھا تیرا نام کیا ہے؟ فرمایا داؤد۔ فرمایا تیرے بابے دا نام کیا ہے؟ روح چپ تھی گئی۔ اول پوچھا تیرا نام کیا ہے؟ فرمایا داؤد۔ آپ فرمایا تیرے بابے دا نام کیا ہے؟ روح چپ تھی گئی۔ آپ نے اللہ دی پاک بارگاہ چار کیتا، اللہ ایک دفعہ بولے دے بل اگاں کلام نہیں کرے دا۔ اللہ دی ذات پاک فرمائی کو پیو دا ادب ہے۔ اللہ اکبر، کہ بابے دے سامنے کلام نہیں کرے دا، بابے دے سامنے بولے دا نہیں، نہ ہی بابے دے سامنے ناراحت ہی دے تے نہ ہی بابے دے سامنے اپنی زبان کو استعمال کریں دے۔ آج بھی اگر کوئی بابے دے سامنے ادب دے دائرے کو ملحوظ خاطر کرتے نہیں بیٹھا بولے دا نا، اپنی قسمت تے ناز کرے، ایکو لنگر جڑا ملے نبی تو ملے۔ اللہ اکبر، جڑا پیو دے سامنے بھونکدا بیٹھے نا تے پیو دے سامنے نعرہ بیٹھا تھی تے پیو دے سامنے نورو کھاؤ بیٹھا تھی دے، پتہ چل گیا ایکو لنگر شیطان تو ملے۔ سنی تو کو مبارک ہوئے، گناہ گار اساں ضرور ہیں پر اساں ولیاں دے تابعدار ہیں، پیو ماں دے تابعدار ہیں۔ اللہ آپ نے فرمایا، آپ نے اللہ دی پاک بارگاہ چار کی تعالیٰ سے ہیں یہ جڑی ذات ہے، یہ اگر اتنا کچھ آ گئی ہے تو ول انہاں نال میں کلام کی میں کرا۔ اللہ فرمایا اگر تو چاہنے نا کلام تھی وے تو ول میں رب دی ذات پاک دا حکم ہے ایندے کول نہ پوچھ، ول ایندے بارے سب کچھ میرے کول پوچھ۔ آپ نے فرمایا مولا کون ہے؟ اللہ دی ذات پاک فرمایا تیرا پوتر ہے۔ فرمایا ایندی عمر چوکی ہے؟ اللہ دی ذات پاک نے فرمایا ایندی عمر ہے 60 سال۔ بابے آدم نے عرض کیتا مولا میری عمر چوکی ہے؟ اللہ نے فرمایا 1000 سال۔ کیونکہ اللہ سے پتر دی عمر ہوئے 60 سال، بابے دی عمر ہوئے 1000 سال، 60 سال دا عرصہ پہلے گزر ویندے، بابا جیندا بیٹھا ہوئے تے پتر دی میت چامڑی پے ونجے، ورنہ ساتھ صحیح بابے دا دل کیا سی۔ میں تیری پاک بارگاہ وچ عرض کرے نا، اگر اجازت دیو چا تو جڑی میری کچھ عمر ہے نا، میری کچھ عمر ہے، اے عمر جڑی ہے اے میرے پتر کو دیو چا، این دی عمر ویسی ود کچھ میری عمر ویسی گھٹ، چلو میرے پتر دی عمر ود ویسی، میری عمر گھٹ ویسی۔ آج بھی اگر معاشرے دے اندر اللہ نہ کرے کہیں دے جائے کو کوئی تکلیف تھی وجے نا تے ابا وچ بیٹھا ہوئے، ابا دے دنیا دی ہر شے مک وجے پر میرے پتر کو کچھ نہ تھی، میرے پتر کو سکھ آ وجے۔ مگر ہندے مد دے مقابل جڑا تضاد والا جملہ ہے، اگر بابے کو کچھ تھی وجے نا تے ول ہر بیلی کوشش کرے لیا دے کوئی چھوٹا دوائی گھنا سی، کئی ملا دے کوئی وڈا دوائی گھنا سی، بی آئی کچھ نہ تول آگ دے سو چلو دھی دے گھر ونجے پیا، جماعترہ ہی دی کر چھوڑے سی، پیو تیڑا ہوئے کرے جماعترہ مدیاں تو کھاویں، جائیداد دا مالک تو بنے، شناختی کارڈ تے رکھنے دوتے پیو دا نام تو لکھواویں، زمینہ بابا تیرے واسطے بناوے، مصطفیٰ دی شریعت دا اصول ہے جنن بابا ہی دنیا تو پردہ کریں دے، بیٹی واسطے ترکہ بنی دے ایک حصہ مل دے، پتر واسطے 2 حصے ملن، مدیاں زیادہ تو مارے خدمتی تو نہ کرے۔ رب دی ذات پاک فرما کائنات جو بچہ او چنگا نہیں ہوتا جنی نظر مال تے ہوئے، بچہ او چنگا ہوندے جنی دل وچ محمد دا پیار۔ آپ نے فرمایا مولا اگر اتنا تک آ گیا تو ول تیری پاک بارگاہ چھاج کرنا کچھ عمر ہی کو تے ہو چا۔ اللہ دی ذات پاک فرمایا اگر ای کو عمر دینا نا تے میں رب دی ذات پاک دا فیصلہ ہے وما یعمرو من معمر۔ اللہ دی ذات پاک فرمایا جے کو میں رب جتنی عمر دینا نہ ول عمر گھٹے نا، سبحان اللہ، نہ عمر گھٹے نہ ودھے نا، میں تا رب عمر دے چھوڑی آئی تے آدم تو سن پہ آ دے عمر گھٹاؤ بیٹھے، اے آدم میں کچی کلم نال دا کہنا لکھا آئی، میں تا رب دی ذات پاک کلم نال لکھ چھڑائی، لو محفوظ تے آج بھی تحریر کھڑی ہے۔ آپ نے فرمایا مولا ادو میں تیرا بندہ ہاں، اپنے ہاتھ نالی آپ بنے نے ول میرا
میرا آخائی نہیں منے گا. اللہ دی ذات پاک فرمائے آدم تائیں زبانی جو جملہ علایا کیوں ہے؟ آپ نے فرمایا مولا ہووے پتر دے خیر نہ منگا، ہووے پتر دے خیر دا جملہ نہ علاما. میں تیری پاک بارگاہ چ عرض کرنا چاہنا چلو یہ جڑا کچھ جملہ لکھے ہوئے نا یہ کو تبدیل نہ کرو چاہ. اللہ دی ذات پاک نے روح محمد کو سدا، ہائے ہائے روح محمد کو سدا. جلے روح مصطفیٰ آئی خدا دی ذات پاک فرمایا اے آدم جی مولا. آپ نے فرمایا میں رب چاہنا نظام بدلاما پر میرا محمد آنکھیں چاہ نظام بدلا چھوڑے. اللہ اکبر. میرا مصطفیٰ آنکھیں چاہ نظام بدلا چھوڑے نا. اے یاد رکھائے اللہ دی ذات پاک نے میرے یار دیتے، میرے محبوب دیتے، میرے نبی دیتے اپنا نظام کوئی ایک بدلا ہے؟ میرے محبوب دیتے نظام کئی بدلا ہے. آج بھی اگر کوئی بندہ صاحب اولاد ہے تو صاحب اولاد دے ہومن دے ناتے نال ان دی دھی ہے تے دھی دا ان دا پتر ہے یعنی ان دا ڈوترا ہے. اے جلے ڈوترا تھی کو سی نا تے ہر کوئی آکسی میں این دی اولاد کہنی وے این دی دھی دی اولاد ہی وے. مگر اللہ دی ذات پاک فرمائے جلے پتر تھی کو سی نا تے پتر دی اولاد ہو سی. بل آکسی میں شکر ہے میرا گھر وس پہ پتہ چل گیا اولاد پتر دی تھی پوے خاندان چل میں دن، دھی دی تھی پوے خاندان نہیں چل دے. اللہ فرمائے محمد تے دے تے نظام ہی بدلا چھوڑے نا. ہر کہیں دا خاندان چلے سن پتران دی طرفوں. اللہ اکبر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، مشائخین اعظام. اللہ اکبر. اچھا صرف نبی سنگھ دی ذات پاک دیتے اللہ دی ذات ہم نہیں بدلایا بلکہ جرا سورج ہے نا یہ سورج چلتا ہی کے رستے تے اے نہ کنا رستے تو ایڈو ٹر دے نہ ایڈو ٹر دے. ایندہ ہکو مدار ہے، ہکو چکر ہے، ہکا لائن ہے، ہکی ستر ہے، ہکا پٹی ہے. یہ روزانہ رستے کہیں نہیں بدلیں گا. جلے دولت آ ونجے ول ڈھیر سارا بندے رستے بدلا دیں بل جلے تھوڑی جی کھوت آ ونجے ول میرے خیال دے عقیدہ ہی بدلا دیں بل میرے خیال دے مڈی جلے ڈھیر ساری کٹی تھی ول علاقہ ہی بدلا دیں بل میرے خیال دے جلے ول ڈھیر مڈی کٹی تھی ول قوم ہی بدلا دیں بل میرے خیال دے ول جلے ڈھیر ساری کٹی تھی ول ہن کشا بائی دا بدلا کہیں بیٹھے ہوں تو میرے خیال دے ہر شے وقت نال بدل دیئے، ہر شے وقت نال بدل دی. پہلے مسئلہ بدل دائی، مسئلے دی نوعیت بئی ہو گیا، مسئلے دی حالت کیفیت بدل منیا بل مسئلہ ہی بدل میں دائی. مگر مسئلہ نہ بدل دائی، نوعیت بدل میں دی. لوگ پیدل میں دیان حج دے والی تا حج دے ویندیان، لوگ بساں دے ویندیان والی تا حج دے ویندیان، لوگ سواریاں اٹھان ڈھانڈیاں گڈاں گھوڑیاں دے ویندیان والی تا حج دے ویندیان، لوگ بحری جہاز دے ویندیان والی تا حج دے ویندیان، لوگ ایروپلین تے ویندن والی تا حج دے ویندن، فضائے چ ونجن والی تا حج دے، پیدل ونجن والی تا حج دے. اگر ونجن پیدل بل ایویں کرن منہ کعبے والے پاسے کرن، جلے ونجن نہ ریل ہوتے اگر نماز نیتی کرن تے کعبے والے پاسوں اوندا رخ بدل گئے، نماز تروڑن نہ منہ اڑا ہی نہ کرن. حضور کیا کرن؟ فرمایا ہن مسئلہ نہیں بدلا، نوعیت بدل گئی ہے. فرمایا ہن رستہ جیویں بدلتا آوے نا تو اپنا رخ نہ بدلا کیونکہ تیری توجہ ہے کعبے والے پاسے. چلے سلام پھرے سے اگر تیری کانڈو میں کعبے والے پاسے تیری نماز رد نہیں تائی. مگر پتہ چل گیا بندہ ہر ویلے اپنی حالت کو بدلا گندے، نوعیت کو بدلا گندے. اللہ دی ذات پاک فرمائے جلے میرا حکم تھی ویندے ان ویلے میں رب دی ذات پاک ولی کو بدلے نہ نہیں. مگر جلے پورے رستے دے آندا ہے نا تے اصحاب کہف جڑی غار دے وچ ستے پے ہن تے اون دے کیناما آندا ہے، اون دے روشنی آندی ہے ولی نہ کو تکلیف تھیندی ہے. ہن جڑے او 7 8واں کتا ہے 8 نامہ کتا ہے تے اللہ دا قرآن اعلان کر دے اگر 7 نہ 8واں کتا ہے تے ہنا دا ہے، اگر 8 تے 9واں کتا ہے تے ہنا دا ہے. اللہ ایک کتا ہنا دا کیوں آکھے؟ انہاں دا کتا، انہاں دا کتا، انہاں دا کتا. کتا کتی دا پتر ہوندے، کتا کتی دا پوتی ہوتا ہے.
جرلے اے انداز بدلا نا تے رب دی ذات پاک فرمایا اے دسو تساں بندے بدل ونجو ہا اللہ رستہ کیوں بدلائی اللہ فرمایا ہوویں میرے یار تکلیف ہونا کو دیواں اپنا نظام بدلا دینا پر یاراں دے آرام وچ خلل نہیں دیندا اچھا بنی اسرائیل دے ولی ہوویں اللہ ہونا کو تکلیف نہیں دیندا محمد نبی ہوویں مصطفیٰ دی ذات اقدس ہوویں کیونکہ اللہ دی ذات پاک نے ان دے تے نظام بدلائے اور جڑا نظام بدلائے کیندے تے بدلائے محمد مصطفیٰ دی ذات ہوتے ہر کہیں دا خاندان چل دے پتراں دی طرفوں اللہ اکبر ہر دا خاندان چل دے پتراں دی طرفوں میرے نبی دا خاندان چلے دھیری دی طرفوں اچھا میں دھی نہیں آکھا یہ وٹ ویورا کڑھائے تساں اگر مغالطہ لگا بیٹھا ہوئے مغالطہ کڑھائے متشابہ لگا بیٹھا ہوئے متشابہ کڑھائے اگر کئی مولوی دے آنکھیں نال ورکا غلط پڑھی ودے ہو دا میری کانڈ دے پچھوں ولیاں دی اولاد بیٹھی ہے تو میری کانڈ خالی کہیں نہیں وے تے بل میری کانڈ دے پچھوں بڑے جوان ہی ستے پہ تے بل پشت پنائی او بھی کریں دے پہنتے میں گال ممبر دیتے او کرے سا جڑی تحقیق نہیں ہو سی کیونکہ میں اتنا دھی نہیں آکھا دھیری آنکھے نبی دا خاندان دھی دی طرف نہیں چلا دھیاں دی طرف چلے اگر آکھا نا دھی دی طرف تو ول تساں سارے آکھو چلو شکر ہے جی میں اساں ودیا دیا سے نبی دی ہکا ہے اج مولوی پیر آپ آدھا کھڑائی سید جو آئی انہاں کوئی پتہ ہی بھئی ہنا دی بی بی پاک ہوا نبی دی ہکا ہے سنی ہوئے مر ونیا نبی دی ہکا کھاں پہنی میں بیٹھے ہون تو ساں پہنی میں بیٹھے ہون تو ساں میرے خیال دے یا شور چمڑا ودے یا کوئی برادری دا خیال ہے جے کو شور چمڑا ودے اوہی نہ بولے جے کو برادری دا حیا ہوئے اوہی نہ بولے جے کو عظمت صحابہ دا حیا ہوئے نا او بولے تو جے کو حرمت آل مصطفیٰ دا حیا ہوئے وہ بولے یار کیونکہ توڑے میرے مصطفیٰ کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی سیدہ خدیجۃ الکبریٰ دے بطن مقدس دے وچوں دیاں چار ہیں سیدہ زینب سائیں دی بیٹی سیدہ ام کلثوم سائیں دی بیٹی سیدہ رقیہ سائیں دی بیٹی سیدہ خاتون جنت سائیں دی بیٹی سیدہ زینب دا نکاح تھیا ابو العاص نال سیدہ رقیہ بی بی دا نکاح تھیا عثمان غنی نال سیدہ ام کلثوم دا نکاح تھیا عثمان غنی نال جماعترے تھی گئے دو دھیاں تھی گئے ترے ایک دھی بچ گئی باقی جنرا سیدہ خاتون جنت آئی نکاح تھیا مولا علی مشکل کشانال سیدہ زینب چو اولاد کیڑی اولاد آپ دے بڑے ڈوترے دا نا نبی دے بڑے نواسے دا نا شاید کے مولوی تو کو مہنگا ہی نہ رسے شاید وہ مولوی تو کو نہ رسے جڑا 40-80 ہزار روپیہ گھننے میں تاری خدمت کے اندر حضور خواجہ عیسیٰ پاک خواجہ خدا یار سید کور بچ کھارتے او عقیدہ سنا ما جڑا صحابہ علیہ ہوئے تے وقت دے ولیاں آپ دے بڑے پوتر دا نا علی بڑی دھی دا نا زینب بڑی دھی دا نا زینب بڑے ڈوترے دا نا علی تے اینا علی دی بھین دا نا امامہ اے دوہیں بھین بھرا پترن ابو العاص اے اما دا نا زینب آئی ایک نبی دا ڈوترا آئی بیا نبی دی ڈوتری آئی سیدنا علی اے نبی دا وڈا ڈوترا ہوئے سیدہ بی بی امامہ اے نبی دی وڈی ڈوتری ہوئے حضرت بی بی امامہ دا نکاح تھیا مولا علی مشکل کشان آل پر کڈن تھیا اے تاریخ اتھا آج بھی خاموش کہنی تاریخ دے جملے آج بھی مل دے پہن سیدہ زینب سائیں دی دی ایک سیدہ رقیہ سائیں دی دی دو سیدہ ام کلثوم سائیں دی دھیاں ترے سیدہ خاتون جنت سائیں دی دھیاں چار ہن دھیاں ہن چار راوی روایت بیان کرنے دھیاں ہیں چار مفسر تفسیر بیان کرنے دھیاں ہیں چار شارحین حدیث شرح بیان کرنے دھیاں ہیں چار متن تساں کئی مفسر دی تحقیق کو نہ منو متن کئی شارحین حدیث دی شرح کو تساں نہ منو تو کو قرآن دی دلیل دیواں چاہ تو کو اللہ دا قرآن دا ساما چاہ جڑا قرآن دی ہاتھ بھننے ایمان ہی نہ رہوے جڑا قرآن کو نہ مننے حلال ہی نہ رہوے جڑا قرآن کو نہ مننے ایمان دا پھکا نہ رہوے اللہ دا قرآن دے یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا اتنا حافظ بولن بیٹھے بے بھامے نہ بولن میاں دی طرف سبحان اللہ ہوندی حافظاں دی طرف گال پکی ہوندی ہے میں کر دے چلا بیسا متن کوئی حافظاں کو پکڑ دیا کہ جڑا مولوی چیک چیک کیا دا کرے میں قرآن کھڑا پڑھدا کیا یہ قرآن چاہی حافظ یہ آکے بیٹھا یا ایوہ النبیو کل ازواجکا و بناتکا و بناتکا
بنات کا اتنا ڈھیر سارے حاجی صاحب بیٹھن جڑے جمع مدینے چند ریحے مدینے چند انہاں کو عربی دا پتہ ہے علماء بیٹھن 9 سال تک مدرسے دے اندر وانتے او عربی پڑھتے انہاں کو پوچھائے بنات کا کیندے واسطے آندے ازواج کا کیندے واسطے آندے ازواج کا آندے گھر والی واسطے بنات کا آندے دھیاں واسطے ازواج کے جمع بنات کے جمع عربی دے اندر بنات کے جمع اتھا استعمال تھی دے جتا ترائے کلو زیادہ ہوئے ازواج کے جمع واسطے اتھا استعمال تھی دے جتا ترائے کلو زیادہ ہوئے جی میں نبی دے گھر والی ترائے کلو ڈھیرن ایویں محمد دے دھیاں ترائے کلو ڈھیرن اور سیدہ خاتون جنت نکاح تھیا مولا علی مشکل کشانال وڈی دھی جمی سیدہ زینب بئی دھی جمی ام کلثوم بیا پتر جمع سیدنا امام حسن بے پتر جمع امام حسین بے پتر جمع امام محسن سیدہ زینب بی بی دا نکاح میرے پاک علی دی دھی دا نکاح عبداللہ سین نال تھیا عبداللہ سین پترن جعفر سین دے جعفر سین پترن ابو طالب سین دے ابو طالب سین پترن حضرت عبدالمطلب سین دے عبدالمطلب دے چھوٹے پتر دنائی حضرت عبداللہ سین دا نکاح تھیا بی بی آمنہ پاک نال وچو جمع میرے محمد میرے مصطفیٰ کریم نے نکاح کیتا خاتون حضرت سیدہ ام المؤمنین بی بی خدیجۃ الکبریٰ نال وچوں بھی جمی سیدہ زینب دا نکاح تھیا عبداللہ نال عبداللہ پترائی جعفر سیندہ جعفر پترائی ابو طالب سیندہ ابو طالب سیند بھیراہن مولا علی سیندہ کمال تو کو سکے یاد ہیں تو کو اے پتہ ہے ساڑی لام لومڑی کیت پئیے تو کو اے پتہ ہے ساڑی یار کیت آڑی پئیے تو کو اے پتہ ہے ساڑا ملک کیت بیٹھے تو کو اے پتہ ہے ساڑا رانا کیت بیٹھے جڑے کہا کہ ہندوستان چوین آدن ہمارا بھی ادھر گام ہے تو کو ہندوستان دا پتہ ہے اسا سعودیہ چو ملک عربی چو ٹورتے ہیں محمد دی آل کو سید دا ہی پتہ ہے ہون توجہ کرا ہے چاہت حضرت سیدہ زینب دا نکاح ہینا نال تیا انہ وچو جڑی اولاد آئی میدان کربلا وچ شہید تھائی حضرت سیدہ ام کلثوم مولا علی سرکار دی ہی بی بی با کی چو دی جمی آپ نے حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ سے تشریف گھن لے آپ نے فرمایا علی سہیں جی سہیں آپ فرمایا میرا دل چاہندے کہ میں توڑی دھی نال نکاح کرن تے میں توڑا جماعت را بنا آپ فرمایا تساں کیوں آکھے وے آپ نے فرمایا میں این والے آکھے میں نسائیں دا فرمان سنی بیٹا آقا سے فرمایا قیامت نہیں مرا کہیں دا حصہ بھی کہنا ہو سی کہیں دا نصہ بھی کہنا ہو سی کہیں دی قوم ہی کہنا ہو سی کہیں دا قبیلہ ہی کہنا ہو سی قیامت نہیں مرا حصہ بھی ہکو باقی ہو سی نصہ بھی ہکو باقی ہو سی آقا کریم دی پاک بارگاہ دا پیارا غلام حضرت عمر بن خطاب نے مولا علی سرکار کو فرمایا آپ فرمایا ہکو باقی ہو سی وہ کہ کیڑا وہ کہ ہک باقی ہونا کہ کیڑا ہو سی آپ نے فرمایا او محمد دا گھرانہ ہو سی میں چاہنا دھی توڑی ہو سی نکاح میرے نال ہو سی قیامت علی مہارا چلو اوے نہ سنیانا ویسا چلو توڑے قبیلے نال قیامت علی مہارا میں سنیانا ہون توجہ کرائے عمر سے دھی دیتی ہے نبی سے کو نبی سے دھی دیتی ہے علی سے کو علی سے دھی دیتی ہے عمر سے کو عمر سے دھی دیتی ہے نبی سے کو نبی سے دھی دیتی ہے علی سے کو علی سے دھی دیتی ہے عمر سے کو عمر سے دھی دیتی ہے کہانی میں بیٹھے ہوں تساں جنہ دے تیور بدل دے بیٹھے نا میں ریدھا کھڑا تساں کھیرے جو پانی رلاؤ چاچا دے دو دھی کو پتہ لگ میں دے تے یاد رکھا ہے مولوی دے سامنے شان صحابہ کو منن والا کوئی نہ بیٹھا ہوئے مولوی کوئی پتہ لگ میں نہ ہوندے وے اللہ اکبر رات میں اڈے ہم دریا دی کنی دے ہوتے وال اتھو والے کہا کہ کچھ ایڈے ویچ آئے بیٹھے مولوی ایڈا بے دید تک کہہ نہیں ہوندہ کمال ہے بھئی او رات والے بندے کو سنجانا ہی نا میرے اگو واللہ کے ڈھائی دے میں کو ویل دیتی کہڑیا یہ سارے مولویوں کو پتہ ہوں گے مگر اسا ادب کو ملحوظ خاطر رکھتے توری خدمت عرض کھڑے کریں دے انہیں ہون توجہ کرائے حضرت سیدنا بی بی فاطمہ تزارہ دے بطن مقدس چو مولا علی سرکار دے بطے پوتر جمع جتنا حضرت امام حسن ہن حضرت امام حسن سہی اجا اماں دا کھیر پیندے ودے ہن اجا آپ دے کھیر علی مدت پوری کہنا تھی آئی اجا اماں دا دودھ پیندے ودے ہن اجا رسائیت والا حکم مکمل
کہنا تھی آئی ماں دا کھیر پیندے بدیان خدا دی کرنی ایسی تھی امام حسین سے تشریف دینا اچھا امام حسین سے بال اج بھی ماں دے پیٹی چو جلے مکمل دا تھی دے جم دے ڈاکٹر یا دے 9 مہینے دا ہوں دے بعض دفعہ ای تھی دے 8 مہینے دا بالی جم پوں دے بعض دفعہ ای تھی دے 7 مہینے دا بالی جم پوں دے مگر جڑا 7 ماہ بال ہوں دے نا این دے زندگی دے کچھ چانس ہوں دے رہ منی تو جی پوں دے نہ روے تو بل اے مر ویں دے 9 مہینے والا بال مکمل بال ہوں دے مفلوج کہہ نہیں ہوندا این دا جسم کوئی ڈیمیج کہہ نہیں ہوندا کوئی حصہ مارا ہوا کہہ نہیں ہوندا مگر ڈاکٹر دن جڑا 6 ماہ بال ہوں دے نا اے تا زندہ رہ نہیں سکدا اے مر ویں دے کیونکہ بعض دفعہ این دے دماغ وچ پانی ہوندے ریڑھ ہڈی کمزور ہوندی ہے بعض دفعہ سجا پاسا کمزور ہوندے بعض دفعہ کھبا پاسا کمزور ہوندے کیونکہ جمن دی مدت تو 3 مہینے پہلے جم پہ ہی وجہ واسطے حصے مکمل ماں دے پیٹ وچ تھے ہوئے کہہ نہیں ہوندے مدت بال دے جمن دی 9 مہینے دی ہے میں صدقے نہ تھی ونجا حسین تو میں مر نہ ونجا امام عالی مقام دی ذوات مقدساتوں امام عالی مقام جلے جمے ہن 9 مہینے تے تھی تے کہنا جمے ہن 8 مہینے تے تھی تے کہنا جمے ہن 7 مہینے تے تھی تے کہنا جمے ہن 6 ماہ دے ہن تے جم پہ ہن ڈاکٹر آدم 6 ماہ بال زندہ رہ نہیں سکدا اللہ دی ذات پاک فرما میں کوئی پتہ ہے قیامت تک بڑے دنیا کتاباں دے فرق بلامر تے تحقیق دی دنیا چ گم تھی مرالے حاصل ہر کوئی اکسی 6 مہینے کا بال زندہ نہیں رہ سکدا قیامت تک جے حسین کو زندہ نہ رکھا میں کوئی محمد رب نہ آج منبر دے تے مولوی چیخ کے اگر تاری خدمت چ برکہ بلا تے سنے دا کھڑے برکت حسین دی آج اگر منبر پاک دے تے علماء حدیثاں دے انبار لائی بیٹھن برکت حسین دی ہے آج قاری قرآن بیٹھا پتہ پڑھتے تے برکت حسین دی ہے آج مؤذن اذان کھڑا دے دیتے برکت حسین دی ہے اور میں ایمیں چاہ تھا آج اگر امام نماز کھڑا پڑھے دے تب برکت حسین دی ہے آج دید بوچھن سلامت ہے برکت حسین دی ہے آج اگر دین باقی کھڑے تب برکت حسین اتنوں حضرت سیدہ آقا کریم علیہ السلام دی خدمت پاک حضرت سیدہ بی بی فاطمہ الزہرا سین نے اتنوں بچے کو جنم دیتا اللہ اکبر ادو بچے کو جنم دیتا وہ میرے کو پتہ لگ گئے کہ میرے خیال ہے ٹائم جڑا ہے وہ 5 منٹ اتے تھی تھوڑی خاموشی ہوندی ہے نا تے جڑا تھوڑا سکوت ہوندا ہے اتو تھوڑا محسوس نہیں دے بھائی مولوی جی ٹائم اوور ساڈا ہی علم اوور ہوں ویلے تھیندے جلے تہاڈا ٹائم اوور تھیندے اساں ہوں ویلے چاہنے ہیں جلے تساڈی حد مک ونجے ساڈی حد اچھوں شروع تھیندی ہے ہن اگر اجازت دیو چاہتا ایک دو ور کے اگر اجازت دیو چاہتا ایک دو ور کے بلاما چاہتا ایویں جڑی ہاتھ کھڑے کیتے کرو نا قرآن حدیث سنن واسطے کیتے کرو فرمائشی نات خانہ واسطے ہاتھ کھڑے نہ کیتے کرو ہاں میں تو اتنا کچھ آکھ دے وہاں ول اے نہ ہوئے بھئی 80,000 کاکا گدی کھڑا ہوئے کہ ول او تساں ہوں کو آکھ ہوں خواجہ صاحب دا کلام ہی سنا چاہ تے ول جلے خواجہ صاحب دا کلام سناوے تے ول ایویں سناوے صاحب سور وچ بیٹھے ہوئے تے میں ہن بے سورا بندہ جو ایویں راگ تلوی اتلا کالا چٹا کلمہ رتا لا کھڑا نا تے ول گال دا اوک چک ویسی میں چلو ایو کچھ چاہندا ہاں کہ ول او دے توڑے دھکڑے دھوڑے کھاندڑی ہاں تیرے نام تو مفت نکاندڑی ہاں اجڑا ہن نات خاں آدا کرے توڑے دھکڑے دھوڑے کھاندڑی ہاں تیرے نام تو مفت نکاندڑی ہاں 20,000 اکاؤنٹ وچ رکھوائی کھڑے تے اجیاں دا کڑے مفت سب اللہ دی پئی باجی دا سارا خرچہ برباد کر دے رکھ دیتے ہوئے منہ لاون چوکا لقمہ نہیں رہا حضرت امام زین العابدین فرمایا مدینے تو ٹورتے کربلا تک سارا اٹھ ایک کی بیمار کہنا ہے نہ کہ بل اٹھ اوڑیتے ہوئے جڑا بیمار ہے یک کپے ٹکے سے بنائے سے دے بو کیوں کر گئے سیدہ زینب کولوں حضرت امام زین العابدین تشریف گن گئے فرمایا اماں بوا جی آپ فرمایا اٹھ او آدن بیمار آئی تو اڈا آپ فرمایا میں کو تو ڈسا چاہ یہ جڑی اٹھ دے وچو اٹھ پکڑ دے کٹھے نہیں قطار کتنے نمبر اللہ اٹھائی حضرت سیدہ زینب کو امام زین العابدین فرمایا 5ویں نمبر اللہ اٹھائی آپ فرمایا تے کو پتہ ہے سنیان ہے تے کو اٹھ تے چڑھ دے آیا کون ہے
یہ اٹھ تے سوار تھی تے آیا کون ہے؟ وہاں کہ کون آیا ہے؟ فرمائی لو علی اکبر تا ہے. آپ فرمائی این اٹھ تے سواری علی اکبر سے ہی کیتی ہے؟ انہاں کہ جی ہاں. فرمائی والا علی اکبر دے تخیل دا ہی پتہ ہے وہ کون ہے؟ انہاں کہ کون ہے؟ آپ فرمائی جائے محمد کو دیکھنا ہوئے علی اکبر کو چلے دا ہے. آپ فرمائی شبیہ مصطفیٰ ہوئے. آئے آئے ہون توجہ کرا چاہ شبیہ مصطفیٰ ہوئے تے جڑے اٹھ تے چڑھے کھامن یزیدی کتے یہ اٹھ اللہ دی پاک بارگاہ چ عرض کیتا ہوسی یا کہوسی اللہ میں کو کیڑیاں کو کھوا چاہ. اور میں تواڈے کول پوچھتا ہوں اٹھ غیرت کرے نبی دے آل دی. اے مولوی منبر تے بیٹھے بغیرت والے جملے والے پہ ذات صحیح کائنات غیرت کتھوں آسے ہی بچہ واسطے آقا کریم دی اولاد پاک اتنی پاک ہے انہاں سو پہ برداشت کی تین پر کہیں دے اگو کاسا کہے ہی بچہ واسطے جلے کوفے بچ قافلہ پہنچے انہاں کیا کیتا ہے؟ تبل بجائے ہن، ڈھول بجائے ہن، جھمرا پاتے ہن، گھر گھر تے اٹھی اٹھی تے انہاں نے آکھ دیتا ہے آبا وقت باغی آگئے. یہ جلے قافلہ میدان کربلا تو کوفہ دی سرزمین دے پہنچے بال دیکھن واسطے آ گئے عورتاں دیکھن واسطے آ گئی ہیں سب جلے دیکھن واسطے پہنچے چھوٹے چھوٹے بچے عجیب تماشا دے دے ہوندے وہ جلے کوفہ دی سرزمین دے پہنچے نا تے وہیں تے ڈٹھے نے عجیب لوگ ہیں زنجیراں وچ جکڑے ودے ہتھاں وچ ہتھ کڑیاں ہیں پیڑاں وچ بیڑیاں ہیں عجیب حالات نے انہاں دے سر نیزیاں دے سوار ہیں مگر پڑھتے والی قرآن بالا گھر ون کے آکے پیو محکوں انہاں کے اماں عجیب یہ لوگ ہیں جھیریں جکڑے ہوتے ہیں دھوپ تے کھڑے ہیں اتے صاحبانی کہنی چھائی کہنی چھپن کہنی مگر دھاڑی کہنی سر ہیں قرآن ودے پڑھتے جلے یہ جملہ ماما سنا نا تے ماما پتہ ہے کیا کیتا انہاں ٹھڈے پانی دی واہ بھیجی کپڑے چادراں دی واہ بھیجیا کھجوراں دے پلیٹاں تے تھال بھرے ہوئے ٹوکرے دی واہ بھیجے پر میں ونجو انہاں مسکیناں دی خدمت کرو ونجو انہاں غریباں دی خدمت کرو ونجو انہاں مسافراں کو دیو چا صدقے دیو چا خیرات دیو چا جلے بیبیاں کو چاہتے ہیں نا کہ بی بی سیدہ زینب دے بغیر اجازت تے امام زین العابدین کئی شے کو لے دیکھا ہے نا آمین مصیبتاں دے وچ بدے ہن پر صبر دے پہاڑ ہن. آپ نے جلے بوہ جان دی خدمت جار کیتا لوگاں ٹھڈے پانی دی واہ بھیجن کھجوراں دی واہ بھیجن چادراں دی واہ بھیجن یہ تہاڈی خدمت دی پیش نہیں بنائی ہیں. آپ نے فرمایا بالو اے دسو اپنے پیو ماں کو پوچھا ہوا یہ کھجوراں کس دیاں انہاں کے سارے پیو ماں کے صدقے دیاں سیدہ زینب دی دھاڑ نکلی آپ رب دی پاک بارگاہ چار جیتا مولا ایک وقت ہے دنیا ساڈا صدقہ کھاوے اج اساں لوگاں دے صدقے ودے کھانے ہیں. یہ جملہ علامہ دی دے رہی آپ پانی میٹھا واپس دیوا بھیجا ٹھڈا پانی واپس دیوا بھیجا چادراں واپس دیوا بھیجا بھرے ہوئے تھال کھجوراں دے اوہی واپس دیوا بھیجے جلے ماما تک پہنچے ماما بالاں کول پوچھا انہاں کہ اے دسو کیوں نہیں کیتا انہاں کہ ہند فقیر ہند مسکین ہند قیدی ہند اسیر پر کھان دے نہیں دے دے نہیں انہاں کہ یہ جے صابر دیکھاں دا صحیح آئے کی دوئے یہ جے جوان آئے کی دوئے جلے واپس گئی نا تے بی بی اوڑاں اٹھاں تے موجود ہیں پاک نفوس قدسیاں دے جسم زنجیراں دے جکڑے ہوئے ہیں حتیٰ کہ جلے بیبیاں پہنچیاں انہاں کہا وہ جوانوں کی دعائے وے آپ فرمایا تساں کیا دے وے آج تا سارے تے ترس کیوں ہے میدان کربلا تو ٹورتے کوفہ دی سرزمین تک اسا بڑے سفر کیتے ہیں سارے تے کہیں اتنا ترس نہیں کیتا کہیں چادرہ نہیں دیتیاں پانی نہیں دیتے کھاون واسطے کھجورہ نہیں دیتیاں بی بی تائیں کیوں سارے تے اتنا رحم کیتا ہمدردی آئی وہاں کے اصل دے بی بی میں مدینہ رانی میں مدینہ رانی ہم مدینہ پاک وچ ایک بی بی دی خدمت کریں دی ہم جنہا نا سیدہ فاطمہ الزہرا ہے میں جلے کوفہ دی سرزمین دے واپس اپنے گھر چھامن لگی ہم میں بی بی دی خدمت چار کی دا بی بی میں واپس میں دی پیا کوئی نصیحت صحیح کوئی ای ہو جائیں وصیت کر میں زندگی پوری عمل کری دی رحمہ بی بی ایک جملہ لایا آپ فرمائے ایک میری وصیت ہے کہ کیا فرمائے جنن کوئی مسافر تے کو ٹکرن جنن کوئی قیدی آمن جنن کوئی اسیر تیری خدمت آمن انہاں کو خالی نہ موڑے خدمت کر چھوڑے اللہ اکبر اللہ اکبر
میں تو اپنی بی بی دی وصیت تے عمل کیتے. آپ نے فرمایا اچھا میں کہ جی. آپ فرمایا اے دساؤ تساں کون ہی؟ آپ فرمایا اساں بھاویں جو ہی ہیں تو دسا کوئی تیرے دل دی آس ہوئے کوئی تیرے دل دی خواہش ہوئے تو پورا کرنے واسطے تیار ہیں. بی بی فرمایا بی بی مدینہ ڈاڈا یاد آ میں سن بیٹھیاں بی بی وڈی اور فوت تھی گئن پر انہاں دی دھی ودی ہے انہاں دا پوتری ودے کڑا زندگی ساتھ دے وے دعا مانگ چا. ایک دفعہ بل سیدہ زینب کوئی دیکھاں ایک دفعہ حسن حسین کوئی دیکھاں میرے دل دی آس پوری تھی بنے. آپ نے فرمایا بل بی بی قدمہ وچ تم میرے وچ کھڑی ہیں پر میں حالی تک منہ تو کپڑا نہیں بھی ہٹایا بل آپ تیری دعا قبول تھی گئی ہے. وہ کہ کیا دعا قبول تھی ہے؟ آپ فرمایا سیدہ زینب کو جان دیا میں وہ کہ کٹھا کھیت یہاں سے آپ ہی میں جلدی نہ چادر جو ہٹائی فرمایا میں زینب اتنا لوگ دیتے قرآن کھڑا پڑھ دئی حسین ہے. آپ فرمایا بی بی اے حالت کیا تھا یہ؟ آپ فرمایا سادہ دا تعارف پوچھ کی دئی کچھ اپنا دا نسا چاہ دیکھو کیا دن وہاں کے بی بی میں کو فضا دن سیدہ نال جائے وفا کی تیہی وہ سیدہ فضا ہے. سیدہ دی جائے ہمدردی کی تیہی وہ سیدہ فضا ہے. سیدہ نال جائے خدمت تعاون کی تیہی وہ سیدہ فضا ہے. میں تارے کل پوچھنا چاہنا آج آقا کریم دی اولاد پاک ہوئے امجاد پاک ہوئے آفاد پاک ہوئے دنیا مخالف ہوئے قیامت میدان چ منہ کی میں محمد کو لکھے سی. آج میرے پاک حسین دی عظمت کے خلاف زبان تو جملہ علاوے میں تارے کل پوچھتا قیامت علی میرا حق کے شفاعت دا حقدار کی میں بن صدقے تھی ونیا میں مصطفیٰ کریم دے گھرانہ پاک تو آج سارے کو ایک دا دکھ نہیں چھگی دا. میرے خیال دے بھینی بھیراواں نال ٹورن سونیاں لگ دیاں پر جلے منزل وچ بھیرا وچھڑ ونجے ہر دی کربلا ہو سی پر دنیا دے اندر جڑی سادات تے کربلا آئی ہے نا دنیا چ کہیں تے نہیں آئی. گھرانہ پاکاں دا ہے ہی وجہ واسطے امام علی مقام علیہ السلام دی ذوات مقدسہ ہوئے مصطفیٰ کریم دی آل پاک ہوئے امجاد پاک ہوئے دنیا دے اندر کوئی نقشہ مٹا نہیں سکتا. ہی وجہ واسطے حضرت ام سلمہ فرمینے سرکار جو میرے خواب تشریف دینا ہے آقا کریم دی ریش مبارک مٹی نال پر رہی سرکار دے بال مبارک وچ مٹی آئی آقا کریم دے جستے حق دستو تے مٹی مٹی آئی. میں سائیں دی خدمت تے جان کی تھا یا رسول اللہ ایک کیفیت کیوں ہے؟ آقا فرمایا میں محمد کربلائی چو نبی. سیدہ ام سلمہ فرمین دیا میں کو نبی سنگھ دی پاک جستے اقدس دی اور آقا کریم دے ہاتھ مبارک دی اور حضرت امام حسین دے مقتل دی جلے مٹی دیتی ہے. میں کو فوراً ذہن وچ آیا میں جلے بیدار تھی ہوں جاگم من تے ڈٹھوں کیا ڈٹھوں کہ واقعی تیری شیشی وچ مٹی بدلی ہے وہ مٹی وچ ول مٹی نہ ہے وہ مٹی ہے جو خون ہے. 7 ڈیمارا تک لوگ گھڑیاں چ پانی بھرے دے پانی نہ نکلدا ہے خون نکلدا ہے. ہندوستان دی سرزمین دے لوگ اج بھی چیک چیک کے آدن جلے ساڑے بزرگ کتاباں چ لکھ دین جنہاں اساں پتھر ہٹے دے اسے تلو پانی دے چشمے نکلے ہاں انہاں پتھراں دے تلو پانی نہ نکلدا ہے خون دے فنوارے نکلدے ہیں. 8 دیوارا تک آسمان خون دی بارش وسیندا رہی آئی. یزیدی کتیاں کیا کچھ نہیں کیتا اج دے حق وچ بولوں کیا ہوں دے حق وچ بہتے منبر تے خطبے دیوں اپنے دل وچ آج بھی امام علی مقام دی محبت رکھو. جلے کلیسا دے سامنے یہ سر مبارک پہنچا ہی نا سیدنا حضرت امام حسین علیہ السلام دی ذوات مقدسہ دا تو شخص نے ڈٹھا رات دے کچھ پہاڑ دے اندر اپنی کھڑکے وچوں کہ روشنی نکل نکل کے آسمان کو چھوندی پئی ہے. باہر نکلا لوگوں کو پوچھتے کہاں نہیں بے تساں انہاں کے سارے باغیاں بغاوت کیتی نے سارے امیر شام نے سارا کچھ ہونا نال کر چھوڑے مگر کیا کیتے
وہ کہ کو قتل کاری تے وہ کہ سر کہندا ہے وہ کہ حسین دا ہے وہ کہ بابے دا نام کیا ہے انہیں علی ہے آخر گا اندے بابے دا نام کیا ہے انہیں ابو طالب ہے نہیں اندے بابے دا نام کیا ہے انہیں عبد المطلب ہے وہاں کہ ایک ہی رہیں دوترا محمد دا نہیں نہ کہ جیا نواسا مصطفیٰ دا ہے وہاں کہ لخت جگر سیدہ خاتون جنت ہے نہ کہ جیا وہاں کہ وہ بدبخت ہو کیا کیتے ہوئے وہاں کہ ساکو بدبخت کیوں آکئی وہاں کہ اساں عیسیٰ ہیں اساں عیسیٰ دے پیروکار ہی صحیح ہیں نبی دے پیروکار کہنی سے ساڑھے نبی دے جیڑی سواری ہے نا کھوتا ان کا کھور رہی ساڑھے کول اساں آج ہی کو چھت دے اتے ٹنگا ہوئے ساڑھے نبی دی سواری دا کھور رہے اساں نبی دی سواری دے قدمہ دا ایڈا ادب کروں تساں نبی دے پوتر دا سیر چاہتی وتے میں وال میں ایک کچھ آکھاں جا قبلہ مشایخین دی موجودگی دی اندر امام عالی مقام دی ذوات مقدسہ حضرت امام حسن پاک ہوئن یا امام حسین پاک ہوئن بظاہراً بابا ہنا دا علی ہے مگر انہ دا حقیقت بابا محمد نبی ہی وے پیا انہ تساں کے وے نہ میں آتے وے ایک قرآن آ دے قل تعالوا ندعو ابناءنا وابناءکم ونساءنا ونساءکم وانفسنا وانفسکم ثم نبتہل فنجعل لعنت اللہ علی الکاذبین اللہ دا قرآن دے مصطفیٰ انہ نجران دے عیسائیاں کو آکھو چا اے آمن میں آنا اے عورتاں گھنوین میں عورتاں گھننا ابناءنا وابناءکم اے پتر گھنوین میں پتر گھننا جلے نبی صحیح گھنتے گئے ہیں نبی اپنے پتر طیب صحیح کو کہنا گھنتے گئے ہیں ابراہیم صحیح کو کہنا گھنتے گئے ہیں عبداللہ صحیح کو گھنتے کہنا گئے ہیں قاسم صحیح کو کہنا گھنتے گئے ہیں آقا صحیح اپنے پتر حسن تے حسین کو گھنتے گئے ہیں انہ دا باپا تا علی ہے اللہ دا قرآن دے ابنا اناب ابنا اکم اے پتر گھننا وائے پتہ چل گیا رب دی کلام قدرت حسن حسین پتری محمد اور آخری کا علاقہ کرا کہ میں نہیں آدھا قرآن نہیں آدھے علی نہیں آدھے امام علی مقام دے گھر دے بارو جلے سوا لاکھ کافران دا محاصرہ تھی چکا ہی نا تے سارے آ چکے انہوں کہ علی نہ لڑ دے آئے آپ جلے باہر نکلے سوا لاکھ بارو کڑے آن آکھاں لگے ایسا تو نہ لڑ دیں آپ فرمائے ہیوے چوکھے موٹھے چا آندے نہیں وے دے لڑ دے وے شیر خدا نہ انہاں کے ساری تعداد اتنی ہے تو گیڑنی چی کہنی آپ ہی میں پہلے بندے کو دیکھ کے آخری بندے تک نظر مارتے فرمائیے سوا لاکھ دا ہی وے نہ کہ جڑے علی دا ایڈا علم ہے وہ محمد نبی دا علم کیا ہو سی کئی لوگاں نے ہوں مجمع وچ محمد دا کلمہ پڑھ گیا ہے حتیٰ کہ جلے آئے نا تے آپ فرمائے کیا کرے دے وہاں کہ تو نہ لڑ دیں آپ فرمائے میرے نال تسا نہیں وے لڑ سکتے تو آدھے نال میرے پوتر لڑ سکتے انہاں کہ کون لڑ سی آپ اتھائیں کھڑ دے آواز دیتی آو یا علی دے پوتر انہاں نال لڑو ادو آپ نے فرمایا پترہ کو ادو حسن صحیح آگے حسین صحیح آگے حسن صحیح دے ہاتھے کی تلوار آئی حسین صحیح دے ہاتھے کی تلوار آئی جلدی نال بابا صحیح دے قدمہ کھاٹے آدھے ابا لڑوں آپ فرمایا تسا کیوں آئے ہوئے فرمایا تسا نہیں سکتا علی دے پتر باہر آمین جملہ سنا ہے آپ نے فرمایا تسا پتری وے محمد دے میں اپنے پتر کو سکتے آپ فرمایا بابا صحیح تو آدھا پتر کیڑھائی ادو آپ نے فرمایا میں اپنے پتر کو سکتے ادو غازی عباس آگئے جلے غازی عباس پہنچن آپ نے فرمایا ابا کیا کرا فرمایا انہاں لڑنے انہیں تائرانہ نظر پاتے فرمایا ابا تلوار نہ لڑا ہاتھ نہ لڑا انگل نہ لڑا یا اشارے نہ لڑا آپ نے فرمایا پتر لڑی نہ تا تلوارہ نہ لے ہاتھ نال تے انگل نال تے اشارے نال کیوں بیٹا آ دیں آپ نے ایک جملہ دیتا آپ فرمایا پتر ہوں میں شیر خدا دا لڑا ہتھیارہ نہ آپ فرمایا پتر اگر تلوارہ نال دے میں چوکی دیر تک ہنا دا کام تمام کر چھوڑے سے شیر خدا دے پتر دا جذبہ ہی سنا ہے ایمانی طاقت ہی سنا ہے آپ نے فرمایا ای ہو کچھ رسا میں چوکی دیر لے سونا کہ جیا آپ فرمایا پہلے دا سیر لہے ساں اجاں گردن جدا تھی تے زمین دے کہنا سی جے سوا لاکھ دے سیر اڑ دے نہ ودے میں ہی دا پتر آپ نے فرمایا اے دا تلوار نہ لڑیں یہ تا اصل نہ لڑے ہتھیار نہ لڑے
اکھ نال کیویں لڑسیں دے ہاتھ نال کیویں لڑسیں آپ نے فرمایا وہی دساواں چاہوں نہ کہ جیا آپ نے فرمایا کشے نہ دیو نہ ڈھال دیو نہ زرہ پواؤ نہ تلوار دیو نہ سوٹا دیو نہ ڈنڈا دیو نہ ہاتھ ہتھیار دیو نہ کوڈھنی دیو نہ وٹا دیو نہ ادوال دیو نہ سوٹی دیو کشے نہ دیو صرف 1.25 لاکھ دے سامنے کھڑا ہو چا ایڈو پہلے کو دیکھ ساں ایڈے اجاں آخری تک نظر کہنا ویسی جے جیندا ایک رہ ونجے جی پوتری نہ آپ فرمایا بولتے کو شے کیڑی روکی کھڑی ہے ہن عباس دا جواب سنائے آپ فرمایا میں کو 2 چیزاں روکی کھڑی ہیں آپ فرمایا کیا آپ فرمایا ایک ابے دی اجازت روکی کھڑی ہے ایک صبر حسین دا روکی کھڑی ہے آپ نے تو فرمایا ہے فرمایا غازیہ آئی گئے حالانکہ جڑا شہید ہوندے وہ غازی کہیں نہیں ہوندہ شہید ہی ہیں مگر شہید بعد چاہیں غازی پہلے آئے غازی تکڑن آئے ہیں جلے 1.25 لاکھ دا کم تمام کرتے آئے ہیں امام عالی مقام نے بیٹے کو وصیت کی دیا فرمایا علی عباس انہاں کے جی آپ فرمائے ایک کرے عباس پتر انہاں کے کیا فرمائے جب تک حسین رہوے ساتھ نہ چھوڑے پر چلے آپ پانی بھرن واسطے پہنچن تے ظالمہ نے تو ہیں ہاتھ چھلنی کر چھوڑن بازو کہنا رہی ہیں آپ اپنے منہ پاک دے اندر مشک چاہتے واپس ہیں ظالم بالی مشک تے جلے تیر مارے حلقوں میں مبارک داخل تھے سینہ اقدس کو کراس کریں دے جلے واپس گئے اقدس جستے اقدس زمین تے آئے جو امام علی مقام تشریف گھنتے ہیں آپ دا سیر چاہی بیٹھن فون دے فبارے ہیں انہیں حسرت بھری نگاہ کرتے آدن حسین سہیں ایک جملہ تعالیٰ ہو چا اپنا کیا فرمائے یہ ہو کچھ آنکھ ہو چا عباس آدھا نوکر ہے آپ فرمائے جڑے بھیرا ہوں میں بھلا نوکر کی دے میں جب تک ہاں میں تے کو نوکر کہنا اکساں آپ فرمائے ابا سہیں آکھائی حسین دا ساتھ نہ چھوڑیں آج تساں دا سوچا غلام ساتھ چھوڑے میں اپنے ابے دے فرمان تے عمل کیتے جب تک جیاں توڑا ساتھ نہیں چھوڑا آج جی جتھاں وفا دی مثال آسی نا آج جی جتھاں وفا دا نا آسی دنیا ویچ ساریاں وفاواں بعد چن پر جڑی عباس وفا حسین نال کیتی ہے نا جہان وچ کہیں کیتی ہو سی جتنا وقت دیتا گیا ہے میں آدھا گھنٹہ آج تواڈے کول اگاں گھن کی دے معذرت ہاں ول سایہ دے قرب وچ اج سال بعد ایک دفعہ ول میرے خیال دے ایڈو آڈو تک چکر لا گھنے ہیں مگر ویڑھے وچ اج کھڑے ہاں ول یہ پھوت ہوندی ہے میرے کو اتھو ول اساں بیٹری چارج کروا گھنے ول پورا سال ساکو بندے سڈی رکھ دیں بھئی کانڈ دے پیچھو خدا خدا یار سنگ بیٹھے ول ہی پھوت نال کھڑے رہی ہیں ورنہ من آنم کے من دانم جڑی میری اپنی علمی بساط ہے وہ میں آپ بہتر جاندہ بس یہ کچھ آکھ دے ہیں کہ مطلبی بنتا ہوں تو ضمیر دیتا ہے تانے مخلص ہوتا ہوں تو زمانہ جینے نہیں دیتا آخر دعوانا الحمدللہ